دا دعویٰ کرنے والو، عظمت مصطفیٰ سننے والو، آجو پیغمبر دی تابعداری اندر چل میں تینوں مثال دیاں۔ مغرب دی نماز امام کائنات نے خطبہ ارشاد فرمایا مسند احمد دے اندر، آقا فرماندے نے اے میرے صحابہ سردیاں دے ایام سن جڑا ٹھنڈے پانی نال وضو کر لیندا ہے اللہ اس بھی چمکائے گا، رب عرش دا سایہ بھی دے گا۔ اسے مجلس دے اندر شیخ الحدیث جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھی موجود نے، ایکو کٹا درا، رضی اللہ تعالی عنہ بھی موجود نے، ایکو کٹا رضی اللہ تعالی عنہ بھی موجود نے۔ تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے جدو اے حدیث سنیے درس ختم ہویا ہے اپنے گھر اندر چلے گئے نے، ایک برتن اندر پانی لے آئے، سردیاں دے ایام نے مسجد نبوی دے سامنے کھجوران دا باغے تے پریکٹیکل پہ کر دینے، اے کندیاں تک اپنے بازو تو رہنے۔ ایک نبی دا پروانہ سفر تو واپس آیا ہے، جدو جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو تکے آئے، اے ویرہ ذرا میرے والویک جڑی میں گل کرنا چاہنا، اے تک نوجوانہ میرے وال، جدو جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دے والویکے ہے تے ایسیا بھی اندہ ابو ہریرہ خیر تے ہے سردیاں دے ایام نے سارے بازو تو رہ جے ٹھنڈے پانی نال تے نبی دے پروانیاں واہ میں تیری محبت تو جگوار دے ہاں، واہ صحابہ اسی تواڈی اتباع تو جگوار دئیے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے او آن والے تو تے سفر اندر گیا سے، اے مغرب دی نماز تو بعد امام کائنات صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا ہے جیڑا بندہ ٹھنڈے پانی نال وضو کر لیندا ہے اللہ اس بھی چمکائے گا، عرش دا سایہ بھی دے گا۔ اور ویرا حالانکہ مغرب دی نماز دا میرا وضو موجود ہے، میں دوبارہ وضو اس وجہ تو کیتا ہے شاید کہ ابو ہریرہ دی زندگی عشاء دی نماز تک وفا کرے یا نہ کرے، کتے عشاء تو پہلے میں دنیا تو رحلت فرما جا تے کتے قیامت والے دن اللہ دی عدالت لگے، کتے عرش والا اللہ میرے کول پوچھنا لوے۔ اور نبی دے پروانیاں تو میرے محبوب کول حدیث سن کے آیا سیں تے دس ذرا تو عمل کیوں نہیں کر کے آیا؟ فوراً پروانے نے عمل کیتا ہے، اے جے اتباع میرے پیغمبر دی، اے جے اصل اندر پیار، اے جے اصل اندر محبتاں، اور مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ انج پیار کر رب دا قرآن کہہ رہے ہیں، فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ۔ لوگو آجو اتباع دے اندر پیغمبر دی بات آ جائے عمل کرو نا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ مسلم کتاب اللباس دے اندر ویجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو گزرے نے، نبی دا یار گزرے ہے تے تیبن شلوار اے ٹخنیاں تو نیچے آ میرے سونے نبی دیاں نظرہ پہ جاندیاں نے۔ آقا فرماندے نے اے میرے پروانے سن ویرا اور بزرگاں نوجواناں تیرے آن نو سلام ہے، تو آیا تے کچھ حاصل کر کے لے جا۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ دی شلوار تے نظراں پئیاں نے تے میرے تیرے نبی نے کی فرمایا؟ آقا فرماندے نے یا عبداللہ ارفع ازارک، اے عبداللہ اپنی تیبن شلوار ٹخنیاں تو اوپر کر لے۔ جناب عبداللہ نے اوپر کر لئیے، آقا فرماندے نے عبداللہ اور اوپر کر لے، حتیٰ کہ نصف پنڈلی تک اپنی تہبند نو اوپر کر لے ہے تے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اور دنیا دے لوگوں محبت کے چیز دا نام ہے، عظمت مصطفیٰ کے چیز دا نام ہے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ فرماندے نے دنیا دے لوگوں جدو دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میں نو فرمایا عبداللہ شلوار ٹخنیاں تو اوپر کر لے،
آندے نے مرد دم تک میری شلوار ٹخنیاں تو نیچے نہیں گئی. ویرا اے جے پیار اج میرے تیرے کھوکھلے دعوے اور 2-4 نمبری ڈب کھڑبے مسلمان نہ بنو. اگر کامیابیاں چاندے ہو کامرانیاں چاندے ہو پھر تینوں مننا پوے گا. نبی پاک دی اتباع اندر آ جا. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اے جے میرے پیغمبر دی اتباع. حضرت شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے نے. انہاں کولو سوال کیتا گیا ہے شیخ الاسلام رحمت اللہ علیہ کولو, حضرت جی تہاڈی نظر اندر قرآن دے اندر سب تو نبی پاک دی شان اندر اچھی کیڑی آیت ہے؟ تہاڈیاں نظراں دے اندر پیغمبر کائنات دی عظمت دے اندر سونے پاک نبی دی شان دے اندر سب تو اچھی تے شان والی کیڑی آیا ہے؟ شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے فرمایا او سوال کرن والیا او میرے ناقص علم دے مطابق میں جس نتیجے تے پہنچے آواں سونے نبی دی عظمت دے اندر سب تو آلہ آیا. اور سن لا لاہوری دا گرد تو آن والے اور جڑی گل میں تینوں سمجھانا چاہنا شیخ الاسلام رحمت اللہ علیہ جواب دین دینے پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دی عظمت تے شان دے اندر سب تو آلہ تے عرفہ جڑی آیا ہے فرمان دینے میت الرسول فقد اتا اللہ. سورہ آیت پڑھ دینے کہ نبی پاک دی اطاعت حقیقت دے اندر رب کائنات دی اطاعت پیغمبر دی منو گے رب کائنات دی منو گے کیونکہ رب دا قرآن کہہ رہے ہیں آوازم دیئے والنجمی اذا ہوا. اے میں قرآن پڑھا تیرے اندر روحانیت آ جائے. والنجمی اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى.